كل نفس ذائقة الموت. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. امدادكم أزرا جغم آزادكم در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر. گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملہ رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پناہ بحالے غریباں ہو خدا را یک نگاہ. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. مل کے پڑھئے صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا علیکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ صلاۃ و سلام علیکہ یا میرے کملی والڑیا میرے مرن تیا جامی میرے کملی والڑیا میرے مرن تیا جامی اکھاں تاڑے لگیاں نے دیدار کرا جامی اکھاں تاڑے لگیاں نے دیدار کرا جاویں. روح نکل کے ٹر گئی اکھاں پھر بھی کھلیاں نے. روح نکل کے ٹر گئی اکھاں پھر بھی کھلیاں نے. مر کے بھی تک دیاں نے ایک جھلک دکھا جاویں. مر کے بھی تک دیاں نے ایک جھلک دکھا جاویں. میرے کملی والڑیا میرے مرن تے آ جاویں. میں نو غسل کرا چھٹیا گل کفن بھی پا چھٹیا. میں نو غسل کرا چھٹیا گل کفن بھی پا چھٹیا. تے بند کفن تے بج گئے نے ایک چات تے پا جاویں. بند کفن تے بج گئے نے ایک چات تے پا جاویں. میرے کملی والڑیا میرے مرن تے آ
جاویں تیرے باج جنازے دا بڑا مسئلہ بن جانا تیرے باج جنازے دا بڑا مسئلہ بن جانا صفا بن کے کھلو دینے جنازہ تے پڑا جاویں صفا بن کے کھلو دینے جنازہ تے پڑا جاویں میرے کملی والڑیا میرے مرن تے آ جاویں تیرے نام تو عاقب صدقے پاویں خیران دیدار دیا تے میری قبر نو لج پالا گلزار بنا جاویں میری قبر نو لج پالا گلزار بنا جاویں میرے کملی والڑیا میرے مرن دیا جاویں اکھاں تاڑے لگیاں نے دیدار کرا جاویں اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے حجگے درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام سامن محتشم بزرگوں دوستوں ساتھیوں آج دی اے پکیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میرے بھائی جان نے والدین دے سالانہ ختم پاک اور اپنے بھائی جان دے سالانہ ختم پاک دے موقع تے سجائی اللہ کریم دی بارگاہ چ دعا گوہاں خالق کائنات میلاد پاک دی برکت دے نال انہاں دے مرحومین نو جنت الفردوس چالا مقام عطا فرمائے اور اسی جتنے احباب چل کے آئے ہیں اللہ کریم آج دی محفل پاک نو ساڑھے ساریاں واسطے بھی ذریعہ نجات بنائے میاں محمد جمیل صاحب آپ دے توسل نل بندے گناہگار تک حکم نامہ پہنچے میں لبئی کہہ کے حاضر ہو گیا دیگر جتنے بھی علماء اسٹیج تے تشریف فرمانے علم دے لحاظ نل عمل دے لحاظ نل عمر دے لحاظ نل میرے تو سارے سینئر نے میں اہل سنت دا عالم ہون دی حیثیت نہ نہیں خادم ہون دی حیثیت نہ لواز کرنے واسطے حاضر ہاں عزیزان گرامی قدر قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا خالق کائنات نے ارشاد فرمایا کل نفس ذائقۃ الموت سادہ جا ترجمہ ہے اللہ فرماندے کہ ہر زی روح چیز نے موت دا ذائقہ چکھنا ہے موت ایک اٹل حقیقت ہے امیر تے بھی آوے گی تے غریب تے بھی آوے گی بادشاہ تے بھی آوے گی تے فقیر تے بھی آوے گی اے بندیاں دے ذہن دا غلط خیال ہے کہ میں بڑا امیر ہاں میں نہیں مرنا میرے یار بہتے نے میں نہیں مرنا ایم پی اے نہ یاری ہے میں نہیں مرنا ایم این اے نہ یاری ہے میں نہیں مرنا پنڈ دا چودھری میرا یار ہے میں نہیں مرنا اگر چودھریاں دے سر تے زندگی بچ دی ہوندی مال دولت دے سر تے زندگی بچ دی ہوندی تے سکندر ورگے بادشاہ کدے نہ مر دے اجڑ گئے وہ باغ جن کے ہزاروں مالی تھے سکندر گئے جو دنیا سے تو دونوں ہاتھ ہی خالی تھے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا ان القبر ینادی کل یوم ثلاث مرات میرے آقا فرما دیں کہ بے شک قبر ہر روز بندے نو 3 وعدہ مار دیئے اے
اے انسان مینوں تے تینوں تے قبر یاد کرے، میں تے تسی قبر نو کیوں نہیں یاد کر دے؟ حالانکہ موت ہر ویلے انسان دے گرد گھوم دیئے، انسان نو گھیرا پا کے کھڑیے۔ اگر موت دی حقیقت کچھ نہیں آتے انہاں کولو جا کے پوچھی جنہاں دے سر تو موت ماں دا سایہ لے گئی۔ اگر موت دا پوچھ نہیں تھے انہاں کولو جا کے پوچھی جنہاں دے سر تو موت باپ دا سایہ لے گئی۔ اگر موت دا پوچھ نہیں تھے انہاں پراواں کولو جا کے پوچھی جنہاں دے پرا بھی چھوڑ کے لے گئی۔ اگر موت دا پوچھ نہیں تھے انہاں دکھی تھیاں کولو پوچھی جنہاں دے سر تو ماں باپ دا سایہ اٹھ گیا۔ تو صاحبہ آج دی محفل پاک وچ میں تینوں ایک درس تے پیغام بھی دینا چاہنا۔ بے شک اہل سنت دے نزدیک 7 40 یا 10 تے ایصال ثواب دی محفل دا ثواب مرن والیاں نو پہنچ دے، لیکن آج کل ساڈے معاشرے دے اندر رواج یہ بن گیا جے کسی نے پوچھو یار ایک آدھا ختم پا کے آکھے میری ماں دے، میرے باپ دے، میرے ویر دے، میری ہمشیرہ دے، تے میں وی دے گا پکائیاں، پوچھ وی دے گا کیوں پکائیاں؟ جواب ہے میرے دے کہ فلانے چودھری دی ماں مر گئی سی انہیں 15 پکائیاں سی، وی نہ پکاما تے میرا نک نہیں رہندا۔ محلے دارہ کہنا تمہیں بڑا امیر ترین سا، انہیں 15 پکائیاں تیرے کو لو بڑیاں کچھ نہیں۔ میں تینوں دعوت پیغام دینا چاہنا، وی دے گا پکائیاں ہی، لیکن پکان تو پہلے سوچی صحیح زندگی جانے ماں تیرے تے راضی سی کہ نہیں راضی سی، باپ زندگی چے تیرے تے راضی سی کہ نہیں راضی سی۔ اگر جیوندیاں ماں جتی کپڑے نو ترس دی رہی، باپ سونی پاگ تے سونے کپڑے تے جتی نو ترس دا رہا، تے بعد اچھ وی دے گا پکاویں گا تے ایدہ تینو کوئی عجر نہیں ملنا۔ تے جے زندگی وچ ماں باپ تیرے تے راضی دنیا تو گئے ہونگے، تجھے چنے پکا کے درود پڑھ کے دعا منگے گا، عرشاں دا خدا بھی راضی ہو جائے گا، مدینے والا مصطفیٰ بھی راضی ہو جائے گا۔ پہلے زندہ دی قدر کرنا سکھو، جے انسان زندہ دی قدر کر دے، جے زندگی چا ماں راضی تے باپ راضی ہے تے اللہ بھی راضی ہے۔ اڑے ناد خان آوے تے اسی کہنے ہیں ماں دی شان سنا، نقیب آوے تے کہنے ہیں ماں دی شان سنا، خطیب آوے تے کہنے ہیں ماں دی شان سنا۔ بس ماں دی شان ہی نہیں، جتھے مدینے والے نے ماں دی شان دسی ہے، نال ہی مدینے والے نے چٹی داڑھی والے بابے دی شان بھی دسی ہے۔ قرآن پڑھ کے دیکھو، اللہ دے قرآن جتھے ماں دی شان ہے اتھے باپ دی شان بھی ہے، لیکن بعد وچ رون دا فائدہ نہیں۔ صاحبہ جے زندگی جانے ماں دی قدر نہیں کی تھی، بعد اتیگا پکان دا کوئی فائدہ نہیں۔ جے زندیاں ماں نرا دے تے باپا نرا دے، انہاں زندہ دی قدر کرو۔ پی نصیر الدین نصیر دی روح تڑپ گئی، آپ نے ساڑے زمیرہ نو جوڑیا، تے پی نصیر الدین فرما دے نے بے قدران کچھ قدر نکیتی تے اساں کیتی خوب تسلی ہوں دنیا دار تے پجاری زر دے تے پھتیاں دے گل تلی ہوں مک مک اتھرو روشن اکھیاں تے پیچھے ویکھ حویلی کلی ہوں پوچھ نصیر اساں جد کیتا یہ پہ جاسی تھڑ تھلی پانے دیوالی دے غلامایا میں تینوں دعوت فکر دینا چاہ رہے ہیں۔ جتھے میرے نبی نے ماں دی شان دسی ہے، میرے آقا نے ابو دا مقام بھی دسیا ہے۔ تیرے تے میرے نبی دی آمد تو پہلے مکے دے اندر ایک منڈی لگ دی ہے، جدی ماں مر جاندی ہے اپنے بڑھے باپ نو لے کے مکے دی منڈی چی آ جاتا ہے، تے مکے دی منڈی چی لے آ کے پتر یوادہ مار دے، لوگوں میری ماں مر گئی ہے، میں اپنا باپ بیچنا ہے، میں اپنا باپ بیچنا ہے، میرے کلو میرا باپ خرید لو۔
جدا باپ مر جاتا وڈیری ماں نو لے کے منڈی چ آ جاتا ہے تے آ کے آوازاں مار دے دنیا والیو میرا باپ مر گیا میں اپنی ماں بیچنی ہے میرے کولو آ کے میری ماں خرید لو اجے میری ماں دے سر دے وال کالے نے اجے میری ماں تواڈے گھر دا کام کر سکدی ہے کون ہے تے والی دے غلاموں کیسا دور سی جدوں ماں باپ نو منڈی چ مول بیچیا جا رہا جدی ماں مر جاندی اپنے ابے نو منڈی چ بیچ جاندا ہے جدا باپ مر جاندا اپنی ماں نو منڈی چ بیچ جاندا ہے پھر تیرا تے میرا نبی آیا نبی کریم نو پتہ لگا میرے آقا چل کے منڈی دے اندر آ گئے میرے آقا نے فرمایا وڈیری ماں نو مول بیچن والیو چٹی داڑھی والے باپ نو مول بیچن والیو میں رب دا نبی اعلان کرنا جڑا محبت نہ باپ دا چہرہ ویکھے گا رب مقبول حج دا ثواب عطا کرے گا میرے آقا نے آ کے فرمایا اپنی وڈیری ماں نو مول بیچن والیو میں رب دا نبی اعلان کرن آیا او تے رب نے جنت آسماناں تے بنائی ہے پر میں رب دا نبی اعلان کرنا تیری ماں دے پیراں تھلے تیری جنت آسمانہ تو اوپر ہے وہ صاحبہ جتھے نبی پاک نے ابو دی شان دسی میرے نبی نے امی دی شان بھی دسی ہے اج اسی ماں دا عدب تے کرنے پر باپ دا حیا نہیں کر دے نبی پاک علیہ السلام ماں تے باپ دی شان دی شان بیان فرمائی میرے آقا دی آمد تو پہلے نہ ماں دی قدر ہے نہ باپ دی قدر ہے پھر میرا نبی دنیا تے آیا تو میرے آقا نے آ کے فرمایا باپ نو مول بیچن والے ہو میں رب دا نبی اعلان کرنا جڑا باپ دا چہرہ محبت نہ ویکھے رب مقبول حج دا ثواب عطا کرے گا عرض کیتی یا رسول اللہ ایک واری ویکھو حضور فرمایا ایک واری حج دا ثواب سونیا دو واری فرمایا دو واری سونیا تین واری حضور فرمایا تین حجاں دا ثواب سونیا چار واری میرے آقا فرمایا چار حجاں دا ثواب موک دی گل مکائی حضور فرمایا اگر کو 100 بار بھی ویکھے گا رب 100 مقبول حج دا ثواب عطا کرے گا میرے آقا فرماتے نے ماں دے پیروں تھلے جنت ہے وہ صاحبہ ماں دے باپ دی شان میرے نبی انج بیان فرما رہے یہ صرف امی دی شان نہیں ابو دی بھی بڑی شان ہے اگلی بات سنو میرے آقا نے باپ دی عظمت نو کنج بیان فرمایا لوگ حج کرنے جاندے نا 6-7 لاکھ روپیہ لا کے بندہ حج کر کے آوندا ہے تے آ کے لکھ کے کسی نو گارنٹی نہیں دیندا کہ میرے تے اللہ راضی ہویا کہ نہیں ہویا پر نبی پاک نے ایک گارنٹی دیتی ہے کون ہے دیوالی دے غلاموں لوگ حج تے جا رہے جا کے خانے کعبے دا گلا پکڑ کے رو کے عرض کیتی یا اللہ راضی ہو جا کوئی صفا مروا دے چکر لا کے کہدا یا اللہ راضی ہو جا کوئی حکیم کعبہ چ روندا ہے ربا راضی ہو جا 6-7 لاکھ روپیہ لا کے حج کر کے واپس آ جا تے بندہ کسے نو لکھ کے گارنٹی نہیں دیندا میرے تے اللہ راضی ہے کہ نہیں راضی آ دنوں میں دساں مدینے دے تاجدار نے ایک گارنٹی عطا کیتی ہے میرے آقا فرماتے نے صبح اٹھ کے چٹی داڑھی والے ابو دا چہرہ ویکھ لے جے تیرا ابا راضی ہے سمجھی اللہ بھی راضی رب راضی ہے باپ دی رضا رب دی رضا ہے ماں دی رضا رب دی رضا یہ تے ابو دی شان ہے ہن توجہ فرما ماں دا مقام کی ہے میں ایک بات کی تھی بڑی فیمس ہو گئی لوگاں بہت زیادہ سنی پچھلے دور دی گل ایک بابے نے رب دی بارگاہ چ دعا کی تھی یا اللہ مینوں پتر دے تے میں تیرا گھر بناواں گا مسجد کی بناواں گا سارے بولو مسجد اسی کی منت ماننے ہیں فلانا کام ہو جائے 20-25 مندریاں پالاں گا 20-25 کڑے پالاں گا 20-25 دھاگے پالاں گا کچھ بھی انہیں دھاگے کیوں بننے آخر داتا صاحب وہ آندا ہے میں کہا داتا صاحب آپ ہی بنے ہیں مڑ کے بندہ چپ کر جاندا ہے میں کہا داتا صاحب دھاگے تے کڑے نہیں پواندے مصطفیٰ دی غلامی دے پٹے پواندے اے ملدا ہے ہن بابے نے دعا منگی یا اللہ میرے پتر دے میں بناواں گا مسجد تے پتر منگیا سی ایک نیت سی سونی اللہ کریم نے بابے نو 4 پتر عطا کیتے
तीन पढ़ लिख के आफिसर लग गए ते एक बेचारा दरवेश है ते जेड़े होंदे ना आफिसर ते पढ़े लिखे ये बारों बार अब्बे दी फैक्ट्रियां भी अपने ना, अब्बे दी जमीन भी अपने ना, अब्बे दी दुकान भी अपने ना, अब्बे दी गड्डी भी अपने ना। जेड़ा होंदा ना बेचारा दरवेश ओदे हिस्से अम्मी ते अब्बा ही आउंदा है। माल दौलत पढ़े लिखे ते शहर चला के आपे वंड वुंड लैंदे ने। एक दिन बाबे ने चारे पुत्र ना सामने बिठाए ते कहने लगा पुत्रो मैं अल्लाह दी बारगाह च दुआ कीती सी या अल्लाह मैनू पुत्र देवेगा तेरा घर बनावांगा मस्जिद ते हुण ते पुत्र कहने लगे अब्बा जी जेड़ी दुआ मंगो ना जेड़ी मन्नत मनो ओनू पूरा भी करीदा है। अल्लाह करीम ने तेनू 4 पुत्र दिते ने ते मस्जिद बना। बाबे जगह खरीदी मिस्त्री मजदूर लब ले मस्जिद बनना शुरू हो गई। जदों दीवारां बुलंद होईयां ते छत पैण दी वारी आई ना ते बाबे ने चारे पुत्र फिर सदे अब्बा जी हुण की है ते बाबा कह लगा मैं एक दुआ होर मंगी सी। पहली दुआ कीती सी या अल्लाह पुत्र देवेगा तेरा घर बनावांगा मस्जिद ते जदों छत पैण दी वारी आवेगी ना ते मस्जिद दी छत मैं जन्नत दी मिट्टी दे नाल लिपांगा। जन्नत दी मिट्टी चाहिए। वो जेड़े सन ना 3 पढ़े लिखे जल्दी जल्दी उठे असीं जाने अपने उस्तादां कोल जन्नत दी मिट्टी लैवणी एडी केड़ी गल है। आ कहंदे ने उस्ताद जी जन्नत दी मिट्टी चाहिए। उस्ताद कहंदे ने झल्ले ते नहीं वो जन्नत दी कादी जिथे मिट्टी होवे निकलो जन्नत दी मिट्टी लभण आ गए हो। तिन्ने वापस आ गए ते दरवेश बेचारा उत्थे ही सी ओदे कोलों किसे पुछया जो ना ते जदों तिन्ने वापस आए ना कहण लगे अब्बा जी जन्नत दी मिट्टी नहीं मिली। हुण उठिया दरवेश कहंदा अब्बा जी जे इजाजत दिओ ते जन्नत दी मिट्टी मैं ना लियावां जन्नत दी मिट्टी मैं ना लियावां। बाप भी हैरान रह गया ते भरा भी हैरान रह गया कित्थों लेके आवेगा कौन है दिवाली दे गुलामो। दरवेश कहने लगा बाबा जी इजाजत दियो मैं जन्नत दी मिट्टी लेके आउणा। बाबा भी हैरान तिन्ने भरा भी हैरान रह गए सानू जन्नत दी मिट्टी नहीं मिली ये कित्थों लेके आवेगा। दरवेश चलदे अपने घर दे अंदर आया उन्हें वेखिया वेड़े च मां बैठी उन्हें आके अपनी मां दे पैरां दा बोसा लिया। मां दे पैर चुम के कहता अम्मा दी जरा पैरां च जुत्ती पाया जे। जदों माई ने पैरां च जुत्ती पा के वेड़े च पैर रखिया जेड़ी मट्टी मां दे पैरां नूं लगी है उन्हें इकट्ठी करके साफे च पा लई। जदों मां ने अज करके दूजा पैर चुक के रखिया जेड़ी मट्टी मां दे पैरां दे नाल लगी उन्हें इकट्ठी करके साफे च पा लई ते निक्की दी पंड बना के दरवेश मस्जिद दे अंदर आ गया। आके कहने लगा अब्बा जी मैं जन्नत दी मिट्टी ले आया। बाप भी हैरान तिन्ने भरा भी हैरान रह गए दस तू जन्नत दी मिट्टी कित्थों लेके आया है। दरवेश कहता बाबा मैं किसे बाजारों नहीं लेके आया अपने घरों लेके आया। बाप कहने लगा पुत्रा साडे घर जन्नत दी मिट्टी कित्थों आ गई। दरवेश कहता बाबा मैं ज्यादा पढ़िया ते नहीं बड़ा आफिसर ते नहीं बनया पर बाबा मैं महफिल मिलाद ते जांदा रहा उथे आदि बयान करते रहे ने मेरे आका दा फरमान है मां दे पैरां थले जन्नत अब्बा मेरा इश्क कहंदा आई जेड़ी मिट्टी मां दे पैरां नूं लगदी है ओ मिट्टी जन्नत दी मिट्टी। मट्टी जन्नत की मट्टी है वो साहिबो ए माँ बाप की खान है ए माँ बाप की अजमत है। सिर्फ माँ का अदब ना करो मैं मना नहीं करता कि माँ का अदब नहीं करना चाहिए पर दावत देना जिथे माँ का हया करना चिट्टी दाढ़ी वाले अब्बे का हया भी करया कर। अज दी औलाद सिर्फ माँ का अदब कर दी है बाप बुलावे तो हूं करके बोल दें ना ना बाप की मुहब्बत नूं पसे पुछ ना डाली। अगर औलाद ना अब्बे दा प्यार वेखने ते गर्मियां दी दोपहर वेखी गर्मियां दी दोपहर होवेगी ते गो ते चढ़ के जेड़ा काम करदा है ना ओ बाप ही है। ते कदे मजदूरां वाले अड्डे च जाके चक्कर लावी ते कई चिट्टियां दाड़ियां वाले बाबे ते हाथ च रोटी दा टिफिन पकड़िया हुंदा है ते पुछो बाबा तू ते बूढ़ा हो गया तेरी जिवें गुजरनी सी गुजर गई है 10 मजदूरां वाले अड्डे च की लेना आया ते बाप रो के आखेगा मेरी ते जिवें लंघनी सी लंघ गई है पर मेरी तियां जवान ने धी दे हाथ पीले करने ने
اجے میرا پتر جوان ہے، اجے میں اپنے پتر دیاں خوشیاں ویکھنیاں۔ اج بھی گرمیاں دی دوپہر تے جدوں اس بابے نوں پوچھی جنوں شام نوں مزدوری نہیں ملدی تے شامی روندا واپس ہوندا ہی، تے کدے ادھی رات نوں اٹھ کے ویکھی سارے ستے ہوو گے تے مائی تے بابا جاگدا ہوے گا۔ اولاد جوان ہوے تے ماں باپ نوں رات نیند نہیں ہوندی، ساری رات ماں پہ جا کے گزار دین۔ کدے باپ اپنے پتر دی گل کردا تے کدے ماں اپنی دھی دی گل کردی ہے۔ او صاحبہ اے تے جدوں مر جاننا اودوں پتہ لگدا جدوں بیڑا ویران ہو جائے، جدوں بیڑے چ ماں نظر نہ آوے، جدوں بیڑے چ باپ نظر نہ آوے، اے تے اونوں پوچھ جنوں لگی ہوے۔ اسے بات یاری پانا سلطان کہتا ہے جیم چوندے کی جانن سار مویاں دی اے پیو جانے جو مردا ہوں قبراں دے بچیاں تے خرچ لڑے نہیں کردا ہوں ایک بھی چھوڑا ماں پیو پائیاں تے دجا عذاب قبر دا ہوں جیڑا بچ حیاتی مردا نصیب اونا دا باہو جڑا بچ حیاتی مردا، او زندیاں نو کی پتہ ہوئے کہ موئے دی سار کی ہے، اے تے اوہی جاندا جدا کو مویا ہوئے جندے تن نو لگی ہوئے۔ تو صاحبہ آدمی پتر جاوے نا کام تے ماں ہوئے سر تے کرو نکلے نا پتر تے ماں کہنی پترہ شاءاللہ خیری جامے تے خیری آمیں، تے رات لیٹ ہو جائے نا پتر بیوی سوتی ہوندی ہے، بچے سوتے ہوندے ہیں، بیڑے چ دو ہستیاں جڑیاں جاگ دی ہوندی ہیں، ایک تی پیو دی خاطر جاگ دی ہے، ایک ماں پتر دی خاطر جاگ دی ہے کہ اجے میرا پتر نہیں آیا، تے بیٹی جاگ دی اجے میرا باپ نہیں آیا۔ یہ دو ہستیاں جاگ دی ہوندی ہیں، اگر بیٹی ہوئے تے پھر بھی رحمت ہے، تے جدو اگلے گھر جا کے ماں بن جائے تے اپنے پترہ واسطے پھر بھی رحمت ہے۔ رب نے بیٹی نو مقام تے عزت ہی ایسی عطا فرمائی، اے آج بھی جاگ دی ہوندی ہیں۔ تے میں اکثر محفل تو واپس ہونا نا تے کئی وڈیریاں مائیاں دروازے دے باہر بیٹھنی ہوندی ہیں، تے پوچھو مائی جی خیر ہے، باہر کی ہے ادھی رات ہو گئی ہے تسی باہر بیٹھیاں جے، تے مائی کہنی مولوی جی میں تاں بیٹھیاں میرا پتر گیا سی ادھے تک میرا پتر نہیں آیا، تے جدو ماما مر جانا پھر ادھی راتی اڈیکا کرنے والا بھی کوئی نہیں ہوندہ۔ اے سیالکوٹ دے بہت بڑے عالم دین حضرت مولانا یوسف رحمت اللہ تعالی علیہ، آپ دی ماں فوت ہو گئی نا تے گلی چکلو کے رون پہ تے کسے آ کے سینے لا کے آکھے حضور چلو چلی دا میلہ کی ہویا جب ڈیری ماں تر گئی ہے تے تسی روندے ہو پے، تے مولانا یوسف کہندے نے یار جدو محفلاں تے جانا سا تے لوگ میرے نا دے اشتہار بنا دے سن تے بڑا بڑا نا لکھ دے سن، شیخ القرآن آیا ہے، شیخ الحدیث آیا ہے، تے جدو میں محفل تے پہنچنا لوکا پھلا دیاں پتیاں سٹنیاں تے میرے گلے چ مالا تے ہار پاؤنے تے فرما دے میرے سینے چ ٹھنڈ نہیں پیندی، تے جدو جلسہ مکا کے گھر آنا بیوی ستی ہوندی سی پتر ستے ہوندے سی، تے آ کے بوہا کھڑکانا سا نا تے ماں پڑھی نہیں سی تے اندروں ماں دی آواز ہوندی سی وے یوسفہ آ گئے ہیں، تے مولانا یوسف فرما دے نے لوگ شیخ القرآن تے شیخ الحدیث کہندے سن سینے ٹھنڈ نہیں سی پیندی، ادھی راتی ماں یوسفہ کہندی سی سینے ٹھنڈ پہ جاندی سی، تے فرما دے یار میں رونا تاواں محفلاں تے جاندا رہواں گا، جلسے ہوندے رہن گے، لوگ پھلاں دیاں پتیاں سٹدے رہن گے، لوگ شیخ القرآن تے شیخ الحدیث کہندے رہن گے، میں تا رونا ماں ادھی راتی یوسفہ کہن والی ماں تر گئی ہے، اور ادھی راتی یوسفہ کون آکھیا کرے گا، یوسفہ کہہ کے بوہا کون کھولیا کرے گا۔ اسے بات میں دعوت دے رہے ہیں عظمتاں کی سناوا مادیاں عظمتاں کی سناوا مادیاں اتار دے دیاں میں
اور رو پے پیار رے محمد مصطفیٰ یاد جد آیا وفاواں ماندیاں یاد جد آیا وفاواں ماندیاں اور نال پیارا جد تک کر نہیں آمدہ رین بوہے تے نگاواں ماندیاں رین بوہے تے نگاواں ماندیاں گاؤنے دے والی دے غلامہ تینوں میں دسنا چاہ رہا ماں دے باپ دا بھی چھوڑا ایسی چیز ہے جدو ماں دی یاد آئی ادو نبی بھی رو پے جدو ابو دی یاد آئی انبیاء دیاں اکھا بچ بھی اتھرو یاد ہے وہ ویلا بھی یاد کر یاد ہے تیرے تے میرے نبی دی 6 سال دی عمر ہے میرے آقا جدو اپنے ویڑے چ تشریف لے گئے میرے نبی نے دیکھیا ماں نظر نہیں آ رہی نبی کریم جدو کمرے دے اندر گئے میرے آقا دی نگاہ اپنی امی تے پہ گئی سیدہ آمینہ کے کمرے چ بہ کے زارو قطار رو رہیاں میرے آقا نے جا کے اپنی امی نو جفا ماریا آج بھی کو بندہ روندا آئے ہوئے انہوں جا کے بندہ دلاسا دے وے تے چوپ کراوے یارا چوپ کر جا کسے رون والے نو چوپ کرائیے اور اچھی روندا ہے جدو نبی کریم نے اپنی امی نو روندیا ویکھیا میرے آقا نے اپنی اماں نو جفا ماریا عرض کیتی اماں دس رونی کیوں سیدہ آمینہ کہہ دیا پترا آج میں مال تو نہیں رہی آج میں دولت دی وجہ تو نہیں رہی اماں کیوں رہی ہے میرے آقا دی امی کہہ دیا نے پترا آج میں تا ہوئی تیرے ابو دی یاد آئی ہے آج منو تیرا بچھڑیا باپ عبداللہ یاد آگئی آج میرا دل کردہ ہے کبھی میرے سر دا سائیں تیرا ابو زندہ آئیونا پترا میں تینوں گودی چک کے تیرے ابو دے سامنے لے جا دی جا کے کہہ دی ذرا ویکھو تے صحیح رب نے نبیاں دا سردار ساڑی چولی پاچھ لیا رب نے او پتر عطا کیتا ہے جڑا نبیاں دا سردار ہے وہ یار نکی عمرے ماں باپ تر جانا تے پتر جوان ہوئے ایم پی اے بن جائے ایم این اے بن جائے کسے دا پتر محلے دا کاؤنسلر بن جائے تے کسے دا پتر کسے سرکاری عہدے چ لگ جائے نا تے کار آ کے بڑا ہی روندا ہے تے پوچھو یار کیوں رونا ہے آندا یار غریبی سی تے ماں بھی زندہ سی تے ابا بھی زندہ سی اج دن چنگے آئے نے تے نہ ماں زندہ ہی تے نہ ابا زندہ ہی اج ویکھن دا وقت آیا اج کدی ماں زندہ ہوندی تے ویندی تے صحیح رب نے پتر نو کڈیاں شاناں دتیاں اج ابا زندہ ہوندا تے دیکھدا رب نے میرے پتر نو کڈے مقام عطا کیتے او صاحبو میرے نبی دی امی جان بھی روئیاں کاش کہ اج سونیا تیرا باپ زندہ ہوندا تے میں تینوں گودی چک کے لے جاندی تے کہندی ویکھو تے صحیح رب نے نبیاں دا سردار پتر سانو عطا کیتا ہے پتر رب نے دیتا جڑا نبیاں دا سردار ہے جڑا امام الانبیاء ہے عزیزاں نے گرامی قدر میوہ بڑا ہی میٹھا ہوندا جے ماں باپ بڑی عظیم نعمت ہوندی ہے اے تے او ویلا سی نا جدوں باپ دی یاد آئی امام باقی فرماتے نے تیرے تے میرے نبی نے ایک دن نا عشاء دی نماز پڑھائی تے عشاء دی نماز پڑھا کے نا نبی کریم مصلی تے بیٹھے تے رون لگ پے صحابہ نے کہتی یا رسول اللہ کسے تنگ کیتا تے سانو دسو اسی جانا قربان کریے بولو سبحان اللہ صحابہ او ہستیاں جڑے نبی پاک علیہ السلام تو اپنا جان بھی قربان کر دے سن تے مال بھی قربان کر دے سن اپنی اولادہ قربان کر دے سن کملی والے اولادہ بھی تیرے نا تو قربان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے کیوں روئے ہو کسے تنگ کیتا ہے تو دسو جان مال قربان کریے
میرے آقا فرمایا صحابہ میں کسی نے تنگ نہیں کیتا کملی والے رون دی وجہ کی ہے میرے آقا دیا اکھاں چو اتھرو ہے تے حضور فرماتے نے صحابہ میں میری امی دی یاد آئی ہے اج میرا دل کردہ کدی میری ماں زندہ ہوندی میں نماز پڑھ دا ہوندا تے یا محمد کہہ کے آواز مار دی میں نماز چھڑ دیندا تے دوڑ کے ماں دی گل سن کے ہوندا اتنی یاد میں ماں دی یاد رہی میرے آقا فرمایا صحابہ میں ماں دی یاد آئی ہے اسے بات کڑی دا بابا تے کہندے ماما والے او ماوا تے کول تے سے فریاد لے جاندے او مویا ماوا والے رو رو تے آپ ہی چپ کر جاندے سیاں نال میں کھیڈن گئی سا کہ میریاں ٹوٹ گئیاں نے منگا اج مایوں دی تے ہور چڑھا دی تے میں باپ تو منگی دی سنگا ماں مرے تے باپے مک دے تے ویر مرا کڈ خالی وہ ترجے باپ محمد بخشا تے کون کر دئی رکھوالی یار جناں دے پیارے بچھڑن تے کون روندئی پھر تھوڑا سو روغاتا روز محمد جس کا نام بھی چھوڑا صاحبہ جی تو تر گئے موڑ رون دا فائدہ نہیں پیار کرو انسان مر جائے گا قبر چ جاوے گا جیڑی چیز اوتھے بھی کم آنی ہے نا وہ نبی کریم علیہ السلام دی محبت ہی کم آنی ہے اوتے حضور دا پیار کم آوے گا وہ جڑا دنیا تے رہ کے انسان نبی پاک علیہ السلام نال کیتا ہوئے گا ایتھے رہن کوئی نہیں آیا جانا سارے آئیں وہ یاد کرو نا بڑے بڑے یار پیارے وچھڑ گئے جنہ بعد ایک پال نہیں سی لنگدا وہ بھی وچھڑ گئے بلکہ میں تین کہاں گا 4 دن کوڑی دنیا کوڑی سمجھ دے ہو جھوٹھی ایتے کھلوتے میں ہونے ہی آیا آؤندہ کوئی نہیں یہ جھوٹ دنیا فراڈ تے جھوٹ تے چل دی گئے یہ 4 دن کوڑی دنیا دھوکھا نہ کھاویں تو کتھے نے ساتھی تیرے لمبی سوچ دوڑاویں تو آکے ایتھے بندے آیا میں بھول نہ جاویں تو زندگی ہمیش رہنی نائی تے جو روح نکلنی پھر کی ہونا ہے ذات نال ذات مل گئی روحاں وچ جا کے خاک نال خاک مل گئی قبر وچ جا کے ساکا نال ساک لے گئے مال وٹا کے ہویاں نے تقسیمہ تھاؤں تھائیں پھر کی ہونا ہے فلانا بہت ہو گیا بیٹھک بنائی سی میرے یار بولتے نے منو دے دیو اے گڈی منو دے دیو اے جوتی منو دے دیو اے کپڑے ویس کوٹا منو دے دیو قبر چ نال کی گیا ہے قبر چ او داغ گیا ہے جڑا عشق مصطفیٰ دا انسان دے سینے تے لگا سی پھر قبر چ ملائکہ تلاشی لین تے نکلے کی پسے مردن فرشتوں نے تلاشی لی تو کیا نکلا قبر دا معاملہ ہے پسے مردن فرشتوں نے تلاشی لی تو کیا نکلا چھپا ہوا دل کے گوشے میں خیال مصطفیٰ نکلا اے خود زندگی گزار کے جاؤ
کہ لوگ کہنے حضور دا عاشق جا رہے ہیں، نبی پاک دا غلام جا رہے ہیں۔ اللہ کریم سانو نیک اعمال دی توفیق عطا فرمائے، صدا وسدا رہے تیرا دوارا یا رسول اللہ، جتے ہندے غریباں دا گزارا یا رسول اللہ، کسے نو مال دولت تے کسے نو ہے عبادت تے، سنیاں نو صرف تیرا سہارا یا رسول اللہ، وما توفیقی الا باللہ۔ دربار مصطفیٰ میں